یار تسی کوئی ساڈے خلاف گلاں سنن کرن تو پہلے نہ سوچیا کرو کہ مولانا کیڑا جرم کر رہے ہیں. اساں حضور دی ختم نبوت تے پہرا دیتا 70 صفحے نہ بدلے یار. تے اسی پوچھن گئے سی بھائی کیڑا بدماش ہے تے بجائے اس دے کہ اس بدماش نو ہٹاندے ساڈے 8 بندے شہید کر دے. کیوں جی ہن تک ساڈے 16 بندے شہید ہو چکے ہیں ہن تک. جڑے باقی ظلم و ستم گرفتاری دے دوران جڑی گھر چادر تے چار دیواری دا انہاں نے کیتا او تے میں بیان کدی نہیں کیتا. خانوال کی ہویا تے کھاریاں کی ہویا تے گجرات کی ہویا تے مولانا یوسف صاحب بڈھے 90 سالہ عالم سن, حافظ آباد جیل وچ رضائی نہیں دتی, وہ سردی نہ سوکڑ کے شہید ہو گئے. اسی تے کدی روڑے بھی نہیں اس واسطے کہ اسی جو رو پائے پھر تانوں کون چپ کرائے گا. اسی پھر بھی دلیر راندیاں اندر روئیے تے باہر ہسیے صدا پہ ملیے چاہاں نال دل لگیا بے پرواہاں نال جتھے دم مارن دی نہیں مجال تواڈے نال. اس واسطے ایسی گلاں یہ صرف اس واسطے کر دیں کہ اٹھو ایک دن ویسے بھی چلا جانا ہے تے کم از کم اتنا مان لے کہ قبر وچ ضرور جاؤ کہ جدو رسول اللہ تشریف لے آن اس تو پہلے فرشتے پوچھن ہاں جی تے تسی کہو ذرا رک جاؤ ہنے آ جاندا. کیوں جی اتنا تو یار مان لے کے جاؤ نا. ذرا رک جاؤ ہنے آ جاندا جے او آ گیا تے میں دس دیواں گا. پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک